حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ پڑھ دینا الف لام میم اللہ اللہ، آقا فرماندے نے الف الگ حرف ہے، لام الگ حرف ہے، میم الگ حرف ہے، تے آقا فرماندے نے جیڑا بندہ اے تین حرف پڑھ لیندہ ہے اللہ ذوالجلال اوندے انامہ مال دے اندر تین نیکیاں عطا کر دیندے نے۔ اللہ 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 تین نیکیاں عطا فرما دیندے نے۔ اللہ اللہ ایک ایک حرف دے دے نیکیاں نے مل دیاں، ایک ایک حرف دے دے نیکیاں نے مل دیاں، ہوندیاں نے دور جو سیائیاں نے دل دیاں، اللہ نے قسمت تیری چنگی بنائیا، اللہ نے قسمت تیری چنگی بنائیا، چٹھی آسمانوں سرور احمد نو آئیا، کھول کے کان سن لے میری پینانی، کھول کے کان سن لے میری پینانی، پڑھ لے قرآن جے کچھ مرتبہ لینانی، صدا اس جہان تے بیٹھ نہیں رہنانی، شاید موت آج کل سیروتے آئیا، چٹھی آسمانوں سرور احمد نو آئیا، تے مولا فرماندے نے تیرے تھی سونے گئی دنیا تے آئے نی، او تیرے تھی سونے گئی دنیا تے آئے نی، آکے او نائے تھے گئی عیش ہنڈائے نی، آ گئی موت پھر پیشانوں دائے نی، قبراں وچ پے کسے چاند نہ پائیا، قبراں چ پے کسے چاند نہ پائیا، چٹھی آسمانوں سرور احمد نو آئیا۔